عبادت ہے بھائی. یہ مطلب صرف نماز عبادت نہیں، انہاں دے آنکھیں لگنا عبادت. میں مثال دے دینا، مثال نہیں بلکہ ایک حوالہ ہے. تاریخ اسلام وچ موجود ہے، مسجد نبوی ہے، آمنہ دلال ہادی برحق تشریف فرمانے. ابی ابن کعب صحابی دا نام ہے، نماز پڑھدا پہ سید المرسلین بلا ابی اوریا اس نماز نہیں تھی، خدا دی عبادت ہی چھے. آمنہ دلال بلا لے. دوسری دفعہ پھر ابی میں محمد بلایا. شکریہ بھائی، شکریہ بھائی. اس اپنا کرت علا آواز تھوڑا اونچا کیتا ہے، وَلَزْوَالِّينَ. سمجھ جان میں انج نہیں کھلوتا، میں وہ دی عبادت ہی چاہوں. لاہور شرفا سنی شیعہ بھائی تیسری دفعہ آمنہ دلال اتمام حجت کرن واسطے تیسری دفعہ بلان دا ارادہ پہ کر دیاں. یا وہی آگئی آواز قدرت جبریل سدرہ چھوڑ میرے پیغمبر دی نالین تے جا کے ہتھ رکھ، درود و سلام دے بعد آکھی بعد اولا شریک کہارو جبار آکھ رہے ہن نہ بلائی میرا محبوب. کوئی سجے کھبے بیٹھے ہی تے اس نمازی نو چاہ کے میری مسجد چ باہر سٹ، میں لعنت کرنا اس نمازی تے تو بلاندا رہے. اگلا ہے آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین. بہت شکریہ، بہت شکریہ. اللہ زندگی رہا. اونچا بولو حیدریہ. بہت شکریہ. فرمیندے میں لائق عبادت ہاں، محتاج عبادت نہیں. میں اس نماز نو کے کرنا ہے، تم میرا محبوب بلائیں اگلا نہ آوے. چھوڑ اس نو باہر سٹ دے، میں نے ایسی نماز نہیں چاہی دی دے جتنا فرمانی ہے مصطفیٰ ہوئے. یہ مطلب ہے صرف نماز عبادت نہیں، انہاں دے آنکھیں لگنا عبادت ہے. بہت شکریہ، بہت شکریہ. مفہوم عبادت اطاعت محمد و آل محمد، اے جی میں آنکھن انج کرنا عبادت ہے. غلط فہمی چ نہ ماریا جائیں. انہاں نو کنڈ کر کے جیڑی پڑھیں گا وہ نماز نہیں ٹکرانے. اس گھر دا منکر ہو کے جیڑا حج کریں گا حج نہیں دھکے نے. آل محمد دا دشمن ہو کے جیڑا زکاة دیں گا زکاة نہیں ہو چٹی ہے. انہاں نو من کے جیڑی پڑھیں گا وہ عبادت ہے. آمنہ دلال دا میں فرمان ایک حدیث پڑھ دینا، میری بیانوں مزید زور مل جائے گا، تائید مل جائے گی. وہ مصطفیٰ جڑا بغیر حکم خدا دے نطق نہیں کر رہے. ما ینطقو عن الہوا دا مصداق آمنہ دلال، وجہ تخلیق کائنات، جس دی زبان خدا بول رہے ہیں. وہ نبی فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم، لو ان عبدن عبد اللہ مثل ما قام نوحا فی قومہ. اگر کوئی بندہ عبدن اینیون، کوئی تخصیص نہیں کہ وہ سنی ہے یا شیعہ ہے، تراویح والا یا ماتم والا ہے، 11ویں والا ہے یا 12ویں والا ہے. عبدن کوئی بندہ موحد ہے اس نو منن والا ہے. عبدن عبد اللہ مثل ما قام نوحا فی قومہ، اللہ دی اتنی عبادت کرے جتنا نوح نبی اپنی قوم میں زندگی گزاری. 2500 سال دے برابر کوئی بندہ عبادت کرے، قیام، قعود، رکوع، سجود، تسبیح، تحلیل، تشہد، التحیات، 2500 سال پڑھے نمازاں. وَلَهُ مِثْلَ أُحُدٍ ذَهَبًا فَانْفَقَهُ فِي سَبِيلِ اللَّهِ. اس کو احد پہاڑ دے برابر سونا ہوئے، سارا فی سبیل اللہ خیرات کر چھوڑے. رتی بھی اپنے بزنس تے نہ لائے، فی سبیل اللہ احد پہاڑ سونے دا وڑ دیتا ہے. مدہ فی عمرہ حتی یحج الف آمن علی قدمہ، اس دی زندگی اتنی ود جائے 1000 حج قدمہ نال ٹر کے کرے. ہوائی جہاز تے نہیں، بحری جہاز تے نہیں، اٹھاں گاڑیاں تے نہیں، گھوڑیاں خچراں تے نہیں، اللہ قدمہ ہے. پیدل ٹر کے 1000 حج کرے. وَقُتِلَا بَيْنَ الصَّفَا وَالْمَرْوَى مَظْلُومًا، صفا و مروہ دے درمیان
صحیح کردیاں کسے ظالم دے ہتھوں قتل ہو جائے، موت مظلومیت دی مر جائے، شہادت دی موت نصیب ہو جائے، اور اس دی قبر غلاف کعبہ دے سائے تھلے بن جائے۔ 6ویں مہینے مسیت جانا لیا ذرا عبادتاں ویکھ، 2500 سال عبادت، احد پہاڑ سونے دا سخاوت، 1000 حج پیدل، صفا مروہ دے درمیان شہادت، غلاف کعبہ دے سائے تھلے قبر، پیغمبر نو نمازاں وکھا کے بلیک میل کرنا لیا۔ ادھر ویخ ڈھیریاں ویخ، 5 ڈھیریاں، پہلی 2500 سال عبادت، دوسری احد پہاڑ سونے دا سخاوت، تیسری 1000 حج پیدل، چوتھی صفا مروہ دے درمیان شہادت، 5ویں غلاف کعبہ دے سائے تلے قبر۔ اتنا کچھ ہے، اگے نبی فرما رہے ہیں والذی نفسی بیدہی، مینوں ذات دی قسم جی ذات دے قبضہ قدرت وچ میں محمد دی جانے، اتنا کچھ ہون دے باوجود ولم یعلق یا علی، اے علی اگر اس دے دل وچ تیری ولا اور محبت نہیں، لم یشم رایا جلا، جنت کی خوشبو نہیں سن۔ میں صدقے اللہ زندگی دراز کر، بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ۔ لم یشما، یاد پیغمبر دا اٹل فیصلہ، لم یشما رائحۃ الجنہ۔ وہ 2500 سال دا نمازی، احد پہاڑ سونے دا سخی، 1000 حج پیدل کرن والا، صفا مروہ دے درمیان شہادت پان والا، کعبے دے نال دفن ہون والا، صرف ایک فالٹ ہے، باقی ہر شے علی دی ولا نہیں رکھدا۔ لم یشم رائحۃ الجنہ۔ میں عربی نال تاں پڑھنے بندے انج نہ آکھن اپنے کون لگے ہیں، رائحۃ الجنہ، وہ جنت کی خوشبو بھی نہیں سونگ سکتا۔ اچھا لاہور بیٹھا میرے سامنے، پیغمبر ان کیوں نہیں آکھا جنت نہیں جا سکتا؟ قول الحکیم لا یخلو عن الحکمہ، حکیم دی گل حکمت تو خالی نہیں، رسول آکھے خوشبو تک نہیں سونگ سکتا۔ اچھی برینڈڈ پرفیوم آج بھی لائی ہوئے نا، 2-4 فٹ تک دس دیئے میں، یعنی 2-2 فٹ تک، تے جنت دی خوشبو، مہربان، یعنی تیری میری بنائی خوشبو 2-4 فٹ تک جاندی تے جنت دی، یہ مطلب جنت تو میل بار 2-2 میل دور تک جائے گی۔ یہ نبی کیوں آکھا ہے کہ وہ جنت دی منکر علی جنت دی خوشبو نہیں سونگ سکتا؟ یہ میری پنجابی چے ترجمہ بنتا ہے، رسول اللہ فرما رہے نے جڑا علی دا منکر ہے وہ جنت دے کولوں کولوں بھی نہیں لنگ سکتا۔ میں صدقے ہوں، جنت دے کولوں بھی نہیں لنگ سکتا، جنت دور۔ بہت شکریہ۔ لہذا انہوں کنڈ کر کے پڑھیں گا، ٹکرا لکھیاں جان۔ عبادت ہوئے جدے اطاعت محمد والے محمد، انہوں دا منکر ہو کے تو نماز پڑھیں گا لیکن عبادت نہیں ہوئی۔ بندے کچھ حیران نے، نماز عبادت نہیں ہوندی؟ فویل للمصلین، خدا قرآن فرما رہے ہیں ہلاکت ہے ان نمازیوں کے لیے۔ عاملۃ ناصبۃ تصلی نارا حامیہ، ایسے عمل کرنے والے ہیں جو نمازیں پڑھ کے تھک چکے ہیں، لیکن ان کے عمل باعث جنت نہیں، باعث جہنم ہے۔ یہ مطلب ہے ساریاں نمازاں جنت نہیں لے جان گی۔ اگر نمازاں دے ٹل تے ملک جی اللہ زندگی صحت نال دراز فرماوے، اگر نمازاں دی وجہ تو بندے جنتی جاندے، ابلیس ہوری پہلے جنتی ہوندے۔ 6 لاکھ سال دا نمازی
زمین دے چپے چپے تے سجدے کرن والا. اہل سنت روایت لکھی ہے چپے چپے زمین مک گئی سجدے نہیں مکے. مالک کو نہیں جگہ رہی سارے تے صحیح فرما اتنے آ جا. پہلے آسمان میرا اللہ ایتھے بھی کونی جگہ رہی فرما دوجے تے آ جا. تریجے چوتھے تک گئے نمازاں دی وجہ تو جنت نہیں جا سکے. کیوں نہیں جنت جا سکے؟ جی محمد والے محمد امن کرے. کثیر مجمع میرے سامنے. میں ہوائی گل نہیں کر رہا. بندے پریشان نے ابلیس کتھوں منکر جی آل محمد. میں دسنا آدم دا پتلا بنا دیتا گیا رکھ دیتا گیا. کئی عرصہ پیرے نے آدم دا پتلا بن کے. فرشتے ادھر میں گزرتے ہیں ادھر میں گزرتے ہیں. اور یہ کوئی سجدہ نہیں. سجدہ کس ویلے؟ وَإِذَا نَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. یہ بنا دیتا گیا ہے جس ویلے میں اپنی روح پھونکاں فوراً سجدہ. بھائی باریک جملہ توجہ کرنا. یہ مطلب ہے آدم نو سجدہ نہیں روح آدم نو. مہربانی مہربانی. اگر سجدہ آدم نو تو آدم کئی عرصہ بن کے پیارے ہے. سجدے دے قابل اس لئے جس لئے اللہ کہے میں روح پھوکن لگا سجدہ کر دے. سیانے بندے بیٹھے ہو. یہ مطلب ہے سجدہ آدم نو نہیں روح آدم. رکھ مولوی سرت قرآن. اور روح آدم کیا ہے؟ وہ انوار خمسہ ہے. آئے ہائے وہ نور محمد والے محمد ہے جیڑی دی پیشانی چ رکھا گیا ہے. ہون میرا خیال ہے میرا جملہ مکمل ہے. یہ مطلب ہے ابلیس عبادت دا قائل ہائی منکر محمد والے آئے ہائے. جیڑا سونا مجمع بھئی اتنی داد چاہی دی ہے. گل دا ذاکرہ گل دی داد اتھو تک سپیشل آوے دی. ربائی دی داد ہو رہے قصیدے دی داد ہو رہے سر دی داد ہو رہے. میں گل دا ذاکرہ سارے سر نہیں سمجھ دے سارے قصیدہ نہیں سمجھ دے. وہ پھر تھوڑی تھوڑی اتھو داد آگئی اتھو آگئی. گل دی داد اکو جائی چھلک دی چاہی دی. فرق کی ہے ابلیس دے دامن اچ عبادت ہائی محبت اہل بیت نائی. اگر تیرا ظرف نہ چھل کے ہور دے دامن اچ کچھ نائی محبت ہائی. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. بہت شکریہ بھائی بہت شکریہ. مولا استان یار بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ. یک زبان بولو حیدری. بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ. میں ایک اپنے امام دا فرمان پڑھ دیا تائید مزید ہو جائے. تائید مزید. بہت شکریہ جی. میرے چوتھے امام علی زین العابدین علیہ السلام اللہم صلی علی محمد والا. حج دا موسم میں حرم کعبہ کھلوتے نے. بیت اللہ دا طواف ہو رہا ہے. حجاج مسلمین موحدین فرزندان توحید لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لبیک لا شریک. تلبی جاری. میرے چوتھے امام کھلوتے نے. میرے امام دے نال کوئی نوکر شیعہ محب اہل بیت کھلوتا ہے. انگشت بے دنداؤں کے شیعہ دے مولا ایسا لگتا ہے بڑے حاجی آئے نا کثرت حجاج لگتا ہے سارے ہی اتھے آگے ایڈا رش. تیری بلاغت تو صدقے. سید الساجدین زین العابدین فرمیندے نے اقل الحجیج و اکثر الزجیج. حاجی تھوڑے نے دو نمبریاں زیادہ نے. اقل الحجیج حجاج قلیل نے تھوڑے نے. اکثر الزجیج بناوٹ زیادہ ہے گڑبڑ زیادہ ہے دو نمبریاں زیادہ نے. ہو سکیا مولا میں نہیں سمجھا. فرمیندے نے کوئی پریکٹیکل وکھاواں. مولا کرم فرماؤ. فرمیندے رہا سامنے کعبہ ہے طواف ہو رہے ہیں تلبی پڑھی جا رہی ہے. سید الساجدین شیعہ محمد دی اکھاں کے ہاتھ رکھے. منٹ نہیں برداشت کر سکیا.
کمبل نہ پہ، چہرہ زرد ہو گیا، گر گئے. امام اپنے مومن شیعہ نو بازو تو پکڑ کے اٹھایا، حوصلہ کر کے بنی. اس نے کہا مولا اے لمحہ بھی برداشت نہیں ہوتا، اے تواڈے ہی حوصلے نے مالکو کہ ویکھے. اس نے کہا جی اگے ویکھے تے سارے بندے آن، میں اپنی نظر نال ویکھے انسان آن، سارے بندے سارے حاجی. تواڈیاں انگلیاں چ ویکھے تیری قسم ہے انسان تھوڑے رہ گئے، جانور زیادہ نے. حجاج تھوڑے، شکلاں بدلیاں نے، طواف کر رہے ہیں. مولا انہاں پیسے نہیں دیتے؟ فرمائے دیتے. ٹکٹاں نہیں؟ فرمائے لے کے آئے. گھر بار بیوی بچے چھوڑ کے نہیں ہیں؟ فرمائے چھوڑ کے آئے. مولا پھر انہاں دیاں شکلاں کعبے آ کے کیوں بدل گئیاں؟ ٹکڑے کر دے میری لاش دے اگر میں حقائق نہیں پڑھ رہا. سید الساجدین زین فرزند زہرا، عبادت کرن والےاں دی زینت، سجدے کرن والےاں دا سردار، دستار رسالت و امامت دا وارث، باقر العلوم دا بابا. فرمیندے نے کعبے آ کے انہاں دی شکلاں اس واسطے بدل گئیاں لِأَنَّا قُلُوبُهُمْ خَالِيَةٌ عَنْ وِلَایَتِنَا، انہاں دے دل وچ ساڈی ولایت ہی کوئی نہیں. اللہ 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 اللہ. لِأَنَّا قُلُوبُهُمْ خَالِيَةٌ عَنْ وِلَایَتِنَا. اس واسطے انہاں دے دامن وچ عبادت ہے، ساڈی محبت کوئی نہیں. مفہوم عبادت اطاعت محمد و آل محمد. انہاں نو کنڈ کر کے پڑھیں گا نماز نماز نہیں رہے گی. انہاں دا منکر ہو کے سجدہ کریں گا سجدہ سجدہ. میں نہیں سنیا انہوں نے. بابے ناصر شاہ جی مانگو والا لے شاید اتنے پڑھے ہوئے گا، انہوں بڑی باری پڑھے. میں اسٹوڈنٹ آئی، میں اس لیے مدرسے سکول کالج پڑھتا ہی، اس لیے اتنا شعور نہ آئی میرے ذہن چ نہیں. میں پھر یوٹیوب تے انہوں نے سنے، انٹرنیٹ تے انہوں نے ویڈیو کلی مجالس موجود. قدور شخصیت جیڑا قد آئی اوڈیاں ٹھلیاں گلاں پنجابی ذاکر، انہوں نے جملہ میرے ذہن چ آ رہا ہے. کیا سادگی نالو پڑھ دیا. وہ فرما رہے ہیں کہ محمد و آل محمد دا منکر ہو کے جڑا نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، حج و زکات دیندا ہے. آل محمد دا منکر ہو کے جڑا عبادت کردا ہے وہ اینی ہے جویں بندہ سائیکل سٹینڈ تے کھلوا کے چرائی پھردا ہے. سائیکل سٹینڈ تے یار انہوں نے کنڈ کر کے پڑھیں گا ہی جی میں سائیکل تو سٹینڈ. اللہ زندگی اللہ زندگی دے بابا جی، اللہ تو چوکھا دے. پاک سیداں تسی آباد رہو، امام حسین دے عزادار آباد رہن. یہ رونقاں محفلاں بعد تواڈے نال ساڈیاں بہاراں، ساڈی کوئی ذاتی اوقات نہیں. حسین دی اماں دا کرم ہے تواڈے تے. ایسے بانیان زندہ رہن، فرد واحد ہو کے جڑا خرچ کر رہے ہیں. شبیر دی ماں اس تو آزاد ہے. شالا پتران دی زندگی ہوئے، صحت نال ملک صاحب نو سلامتی ہوئے. اگر دنیا اس خاندان نو سمجھ دی علی دیاں دھیاں بازاراں چ نال ہوئی. انہاں نو مسلماناں ہی نہیں ماریا ہے، سیداں دیاں قبراں نال قبراں نہ رہ گئی. بے ضرر گھرانہ آل محمد دا، بے ضرر گھرانہ. وسد سید اجاڑ دیتے، بلا کے آخرین حسین نکل جا مدینے چوں. فرمیندن ٹھیک ہے میں چلا جانا. کل میں اتھے چھوڑے آئی جلالیاں لا روندا ہی، مولا کیوں جائیے سی؟ تیرے نانے دی قدم دی وجہ تو مدینہ المنورہ ہے، پہلے تے یسرب آئی. یہ ملکیت تیری ماں دی ہے، اسی کیوں چلے جائیے؟ فرمیندن عباس اپنی شے ہوئے تے چھوڑی دی ہے نا. مکہ بھی تے نانے اپنا کر کے چھوڑے آئی نا. انہاں دین دی خاطر مکہ چھوڑے، میں دین دی خاطر مدینہ چھوڑ دیا. یہ نانے دی نشانی باقی رہ جائے، یہ امن دا شہر رہے. اسی جنگلاں دے مسافر ہاں، اسی صحرا وچ بستی آباد کر لیں گے. مولا بہنا نال نے، مولا دھیاں نال نے. فرمایا عباس کوئی گل نہیں، تم ہی تے نال ہے. پھر مکے مدینے چو نکلے
28 रजब टुरना डीगर नूं ही आई। तैयारी करदे करदे सईदा नूं आध रात हो गई। जड़ियां कदी ना टुरियां होण अचानक तैयारी करनी पै उन्हां मजदूरां नूं देरां लग जांदियां। संभल दे रसूल दियां धीआं नूं आध रात हो गई। नाना अलविदा, अम्मा अलविदा, अलफिराक अलफिराक अलफिराक। मुड़ मुड़ के हुसैन पिछे वेदे आन मदीने आल। थोड़े जे बाहर निकल के फरमांदे ने अब्बास एक मिनट रुको, हाँ जरा मैं रज के वेखण दे। पैरां च मैं कहते जे इंज टुर नहीं तो ना टुर, इंज भी कोई टुरदा है। फरमाया गाजी अज दे बाद असीं मदीने नहीं आवना। मैनूं तो दीवारां भी प्यारियां लगदियां जिथे नाने दे मोंडियां ते मैं खेडदा रहा। बल्कि कुछ मुअर्रिखीन लिखते ने मदीने तो बाहर आके फरमाते ने एक मिनट वेखो, मैं वेखा धी जिंदा है या मर गई है। अपनी औलाद का बड़ा पता होंदा है। काफिला रुके मजलूम करबला जाके धी नूं वेख्या, रोंदे वापस आए। सरकारे वफा आख्या टुरिए, फरमाया एक मिनट। फिर 7 दफा मुअर्रिखीन लिखे शबीर गए ने वापस आए। 7वीं वारी आए ने तो पग लथी है। जिवें बच्चे रोंदे ने सिसकियां ना रोने कदमां ते वे कदे मौला ना टुरो, इंज टुरना ते ना टुरो। फरमाया गाजी जो मैं वेख्या तू वेखे ही नहीं। मौला के वेखे ने? फरमाया कोई प्यो धी दी हालत होवे ना वेखे जेड़ी मैं वेखी। पहली बारी मैं गया जिथे मैं मुसल्ला बिछांदा ही उथे मिट्टियां ते मुंह रखे आई। उस जगह नूं चुम चुम के पिया दी तेरे ते नमाज़ां पढ़न वाला बाबा टुर गया। दूसरी दफा गया अब्बास तेरे मुसल्ले वाले जाते। तीसरी दफा गया अली अकबर दे कदम आन। चौथी दफा गया तेरे घर दे कुंडे च हथ पाया। मैं बर्दाश्त किया है अब्बास, मैं प्यो हाँ। जी मैं हुण हालत वेखी मेरे को नहीं बर्दाश्त हुआ। मुला की वेख्या ने? फरमाया मैं वेखे 40 घर जंदरे लगे, वीरान हवेली, मेरी धी दे वाल खुले ने, अखां बंद ने, भजदी कदी उस दीवार नाल मथा कदी उस दीवार नाल मथा। अब्बास मैं वेखे जिथे सुगरा मथा रख दिया सुरख दिया निशान पै जान ते रो रो क्या दिया बाबा दूर न जाई धी मरण वाली। आफरीन भाई, आफरीन भाई। औखे धियां घर छोड़ के कलियां आ जाना, ये शबीर दा ही हौसला ही। 4 शबान नूं मक्के आए। इत्थे कुछ दिन गुजारन दे बाद शबीर बहन नाल एक नशिस्त की है। फरमाया मदी जाई 4 वक्त दे अली ने, अली दी ताकत वाले 4 जवान ने मेरे नाल। अगर इकट्ठे रह गए मेरा मकसद पूरा नहीं होगा। नाने भी दीन बचाया है, बाबे भी दीन बचाया, उन्हें जरबा मार के बचाया, मैं जरबा झल के बचाना। अगर ये 4 इकट्ठे रह गए खंजर मेरे गर्दन तक नहीं आएगा। सूरत आले बन गई है कि दीन नूं मेरे खून की जरूरत है, मेरे पुत्रां दे खून की जरूरत, मेरियां धीआं दे खून की जरूरत। मैं खून दे के दीन बचाना चाहना। फिर फरमाया मेरा दिल नखेड़िए, ये मेरे नाल ना रहन। कौन कौन अली? फरमाया मोहम्मद हनफिया, अमीर मुस्लिम, अबुल फजल अब्बास, सज्जाद अलैहिस्सलाम। फरमाया तुसी क्या दे हो? फरमाया मेरा दिल एक नूं मैं मदीने भेज दियां, कूफियां दे खत आ रहे हैं मुसलसल, एक नूं कूफे भेज दियां। पिछे 2 रह गए, अजे शबीर नहीं बोलिया तो बहन बोल के आदि है फिर दोवे मेरे हवाले कर दो। और मैं सदके होवां बहना बिरावां नूं औखियां नहीं कर दियां। फरमाया करबला तक दोवें मेरे हवाले, अगू शाम जाने, मैं जाना, सज्जाद जाने। ठीक है हनफिया जी शहनशाह। फरमाया तुसी तैयारी करो, वापस चले जाओ, बहुत रो रही आई मेरी सोहरा, तुसी जाके खबरगिरी करो, जेड़ा खानदान है आले मुहम्मद दियां पाक मस्तूरात बच गई ने उन्हां दी देखभाल करो। जी बादशाह ठीक है। हुण ही फरमाया नहीं आराम नाल वक्त गुजारो, सुबह दिन चलेगा। बादशाह अच्छा हो गया, थोड़े अमर थोड़ी
گنجائش آ گئی، ورنہ تھوڑا حکم حکم خدا ہے۔ اج رات وقفہ ہے، میں ذرا آرام نال محمل تیار کر لاں گا، صبح اسی چلے جائیں گے۔ فرمایا محمل کس واسطے؟ فرمایا بہنا واسطے۔ کیوں؟ فرمایا جی میں واپس جانا تو میں بہنا جنگلیں چھوڑن نہیں آیا، میں بہنا نال لے کے جاؤں گا، انہاں جنگلاں چ میریاں بہنا کیویں جان گیاں؟ فرمایا میں چوکھا نہ روائی، زینب نال نہ ہوئے میرا دین نہیں بچدا۔ حکم امام حکم خدا سمجھ کے حنفیہ روندہ مدینے ٹر گیا۔ مسلم جی شہنشاہ فرمایا کوفیاں دے بار بار خط آ رہے ہیں، اصرار کر رہے ہو، تسی جاؤ میری نیابت جاؤ، میرے وکیل بن کے جاؤ، کوفے جا کے حالات ویکھو، اگر ماحول سازگار ہوئے تو پھر میں خط لکھو۔ ٹھیک ہے شہنشاہ جی میں تہاڈا حکم ہے، ہوں ہی جانا ہے؟ فرمایا نہیں ہوں مغربین پڑھ رہی ہے، رات ہو گئی، صبح فجر پڑھ کے نکل جاؤ۔ کلیاں جانا ہے؟ فرمایا ہاں وکیل بن کے جانا، 2 گواہ نال لے جاؤ۔ ایک گل سن کے پہلی باری پریشان مسلم لاہور علی شہزادی دے خیمے چ آئے، پہلی باری۔ کروڑ سلام سیدہ، لکھ سلام، بی بی آئی دی مکان تواڈی ہے، بی بی اپنے وارث دا پرسہ لین آ جانا۔ پہلی باری باب الہوائی دی حوصلے والی بہن وارث دے چہرے تے پریشانی ویکھی، اٹھ کے استقبال کیتا ہے۔ خیر ہے، کیوں پریشان ہو؟ فرمایا بادشاہ بھیجے ہے، کوفے جانا ہے۔ فرمایا جاؤ بسم اللہ، دین دی خاطر ہی تے آیا، اگر تہاڈا انتخاب امام کر لے تے جاؤ۔ فرمایا نہیں صبح جانا ہے۔ پریشان کیوں؟ فرمایا 2 گواہ چاہیے، میں سوچ رہا حسین دی فوج اگے تھوڑی ہے، تو ماں ہے میں پیوں ہاں، میرا دل آتا ہے حسین دی فوج نہ گھٹائیے، 6 پتر نال نے، 2 نال نہ لے جا میں۔ تے فرمایا پوچھی دا تے مالکاں کولوں ہے، نوکراں کولوں تے نہیں نہ پوچھی دا، آکھو تے میں 6 تیار کر دیا۔ کربلا دیاں ماما دی تربیت کیسی آئی، پتران پتہ لگے جناب مسلم دے ہم 6 دے 6 جذبات نال اسی جائیں گے، مامے دے مشن وچ اسی جائیں گے بابے نال۔ جس لے بچیاں تکرار کیتی ہے تے پھر ماں قرا پایا، اے پھر قرا نکلے محمد ابراہیم دے نام، پک ہو گیا، مامے انتخاب ساڈا کر لیا۔ پھر میری سین پتران نو تیار کر دی، ہدایات دیندی فجر ہو گئی، فجر دے ٹائم بی بی پا پتران نو غسل کرائے، مسلے تے بٹھا کے پتران نو کپڑے پوائے۔ جس لے چھوٹے دیواری آئی، میری سین آدھی یہ پا ہاں چولا، پر میں اماں میں اگے اج تک نہیں پایا، میں تے تسی پواندے ہو۔ باویں جو بھی آئی ہائی تے ماں نا منہ تھلے کر کے غازی دی بہن رننی ہے تے نکا وڈے دا دامن پکڑ کے آدھا پوچھنا اماں کولوں، پواندی تے اگے بھی آئی، اج کیوں روندی ہے؟ ماں رو کے آدھی بیٹا میں دسا میں کیوں رونی ہاں؟ جی اماں۔ فرمایا محمد تو وڈا ہے، اے چھوٹا ہے، پردیس وچ اوکھی بن جے، وڈے پیواں دی جاؤں دین، چھوٹے پتراں دی جاؤں دین، میرا پتر وقت بدل جاندے نے، متے کسے موڑ تے بابے نو نکھڑ جاؤ، تین تے پتہ ہے نا چولا کیویں پائی دا کیویں لائی دا؟ جی اماں۔ فرمایا نکے ابراہیم نو نہ پتہ ہے پائی دا کیویں، نہ پتہ ہے لائی دا کیویں، میرا پتر متے کدھر جلدی چلانا پے جے، لا نہ سگے تماچے جھلدا رہے۔ پتروں نو سونا تیار کر کے، والاں کنگیاں کر کے، امامے بن کے، سونا تیار کر کے وارث دے کول لین۔ فرمایا لو بسم اللہ، اللہ دے حوالے۔ کوئی ماں فیل کرے گی میرے جملے نو؟ ماں دے پتر اکلے کرے جا رہے ہو، ماں نال نہ ہوئے، ماما نو پتہ ہوں اپنے پتروں دے مزاجاں دا، ماں پھر رک کے دس دیئے میں نال نہیں ہونا، اے دی یہ عادت ہے، ایس ٹائم اٹھتا ہے، ایس شے نال ناشتہ کردا، تورے نے پتر پیو نال 5ویں قدم تے گئے نے، نہ رون والی دیاں ڈھائی نکل گئی،
مسلم آدن جے نہیں دل تے رکھ لے میں کلا ٹور جا. فرمایا نہیں گل ہکو کرنی ہے. دسنا فرمایا ایک گل کرنی ہے چھوٹا میرے بغیر نہیں سوندا. بادشاہ مہربانی کرنا میرے نو کلیاں نیندر نہیں آندی. انہوں اپنے کول الحمدللہ الحمدللہ تھوڑے آنسو آ گئے میرے بھی آ گئے. میں حوصلہ کر کے دو بہن پڑھا. او میں صدقے ہوں بہنا رو رہی نے بھرا جا رہے نے. آتکا وڈی دا نا ہے. فرمایا بابا اللہ دے حوالے جتھے جاؤ گے امان وچ رہو گے. بابا ایک گل کرنی ہے. ہاں بیٹا تسی بولو. فرمایا رمضان والی عید تے بہت قریب ہے. 15-16 دن بعد عید ہے. اس عید تے تسی نہیں آؤ گے. فرمایا نہیں بابا قربانی والی عید تے آ جاؤ گے. فرمایا ہاں بیٹا تسی دعا کرو تواڈے مامیاں بلایا تو میں آ جاؤں گا. اوکھا ودا کیتا. یہ پھر سفیر حسین او میں صدقے ہو پواں. 5 رمضان آئی جس لئے کوفے پہنچے استقبال ہویا. کئی ہزار کوفیاں بیعت کیتی. مسلم دے پیراں تھلے تلیاں رکھ رہے ہیں پھلاں دیاں پتیاں. ایتھے بادشاہ سیدزادہ ایتھے یبن زہرا ساڑھے گھر آؤ. بچے بڑے خوش ہو رہے ہیں. ساڑھے پیو دی بڑی عزت ہے. دعوتاں دے سلسلے نے اج ساڑھے گھر تسی بادشاہ حسین دے وکیل ہو. اج ساڑھی مہمان نوازی. بچیاں دے حوصلے ود رہے نے. ساڑھے بابے دیاں بڑیاں عزتاں نے. اللہ اکبر. جاندے ہی بیعت ہوئی. خط لکھ دیتا. فرمایا حالات بہت سازگار نے. کئی ہزار بندیاں بیعت کر لئیے. یہ بیعت میری نہیں ہے تواڈی ہے. میں تے تواڈا نیابت وچ وکیل ہاں. ماحول سازگار ہے. کدھرے نہیں جانا. بہنا لے کے سیدھا کوفے آ جاؤ. دن بدن عزتاں ود رہی نے. آخری خط 5 ذی الحج نو لکھیا. میں پوری تسلی نال لکھ رہا ہاں. تسی بالکل سیدھے تھے آ جاؤ. شہزادیاں نو نال لو. کدھرے نہیں جانا. بہت وفا ہے. بڑے توڑے مشتاق نے. بڑے توڑے انتظار اچ نے. رات دے اندھیرے چ گورنری بدل گئی. بھیس بدل کے کتا حرام زادہ پہنچ گیا. ابن زیاد خدا اس سے لعنت کرے. اس آکے کنٹرول لے لیا اور اعلان کرا دیتا جتھے کوئی محب شیعہ ملے حسین دا منن آلا اس دے اکھاں دے سامنے اس دے بچے ذبح کر دیو. کوئی رعایت نہیں کرنی. شیعہ مل جائے ذبح کر دیو. کوئی کیس پرچہ نہیں. بلکہ پہلے وہ بچے ذبح کرو. انہیں پتہ لگے حسین دی محبت کتنا جرم ہے. مسجد کوفہ جڑے زوار بیٹھے ہو 70 انبیاء دے مسلم اللہ تو نے لے جائے. اے میرے باہر میں دا قائم مقام ہوئے گا. تھے جلے وارث ظہور کرے گا اس سے مسجد کوفہ ہی تخت لگے. اتھے آخری عشاء دی نماز پڑھائی نے. اٹھے نے مسافے واسطے. صرف 2 پتر بچ گئے. کی ہویا وڈا ویکھیا تے بابا دھوکا ہو گیا. کوفیاں دے حالات بدل گئے. اج اوہی کوفہ ہے. عشاء پڑھ کے کوفے چ سفیر حسین غریباں دی طرح ٹر رہا. پتر پیچھے پیچھے نے. بندے دروازہ کھول کے ویدے نے دروازے بند کر لیندے نے. ایک دم حالات بدل گئے. انشاءاللہ جتھے بندہ شاہی دے وقت رہے اتھے غریبی نہ آ جائے. جتھے شہنشاہی اتھے فقیر ہو گیا. اج کوئی پناہ دین نو تیار نہیں. اج پتر نال نے. دعا منگو. مرداں تے اوکھی آ جاندی کوئی پرابلم نہیں. انشاءاللہ اوکھا ویلا ہوئے پردے دار یا بچہ نال نہ ہو. جناب مسلم کوشش کر رہے نے میری غریبی دا احساس میرے پتراں نو نہ ہوئے. رات دے اندھیرے چ ٹر رہے نے. قاضی شریح دے گھر آئے. علی امیر علیہ السلام دی شاہی چ مولا دا نوکر رہے. بہت خوش آمد کردہ امام دا. امام اس نو ویکھ کے روندے آن. مولا روندے کیوں؟ فرمایا تو میری اولاد دا قاتل ہو سے. مولا ہی کی میں ممکن ہے. اس دے دروازے تے آئے. دستک دیتی ہے. تھوڑا جا دروازہ کھولے. کون؟ فرمایا مسلم. اس کہ نہیں میرے دروازے کو نکل جاؤ.
قاضی میری گل سن. اس کہ نہیں میں نے اولاد پیاری ہے. پتر پیچھے کھلو کے سن رہے. فرمایا میں اندر نہیں آؤں گا, میری گل سن لے, میری دشمنی ہے نا, من پناہ دینا منع ہے نا, میرے پتران کا تو کوئی جرم نہیں, انہوں رکھ لینا. آدھے نہیں میں اپنے پتر پیارے, میری اولاد ذبح کر دے گا. بے بسی ہے, غریبی ہے, اگر تو فیل کرے این کر کے پتران لے کے فرمیدے نے کل نیڑے کر. فرمیدے نے اچھا میرے سامنے اندھیرا ہے باہر, میرے سامنے میرے پتران اندر کر لے. انہاں نہ دس میں تو پناہ نہیں دے, میرے سامنے میرے پتران گھر دے اندر کر لے. میں ٹر جانا جس لئے گلی دا موڑ ولاوا میرے پتران باہر کر دے. میں جانا میرے پتران دا اللہ جانے. آدھے نہیں میں نہیں پناہ دے سکتا. وڈا دامن پکڑ کے آدھے بابا نہ منتا کر, ساڑی اپنی قسمت کیا کر دیو. پھر میں بابا میں دسنا چھوڑو. چبوترا بنے ہیں تھڑا, اکثر گھراں کے اس دور دے کلچر ہی تھڑا ہوندہ ہے. فرمیدن بابا سن ایتھے سوان دیو. دو پیو نے جن آخری ویلے نیند منگی ہے اولاد واسطے. ایک حسین معصومہ سکینہ واسطے دا محرم نو, ایک 9 ذی الحج نو امیر مسلم پترا واسطے. ابا لہا کے روڑیاں نے سنگریزے نے گلی وچ اپنی ابا نال جگہ صاف کی تھی. فرمائیں بیٹا ایتھے لیٹ جاؤ, عرشاں دے شہزادے محمد لیٹے ہیں. فرمائیں دن بیٹا سجا بازو این کر. محمد سجا بازو کی. فرمائیں ابراہیم تو بھی لیٹ. بھیرا دا بازو تکیہ بنا کے پتر لیٹے نے تے ہولے ہولے پیادے نے میرا اللہ اپنی ربوبیت دا واسطہ میرے پتران تے نیند غالب کر دے. اجے دعا نہیں مکی, بچے اتھے ہی سوں گے, تھکے شہزادے اتھے ہی سوں گے نے. چھوٹے دی گردن ایٹ وڈے دا ہاتھ آئی, کھبا ہاتھ محمد دا ابراہیم دے سینے تے رکھیا نے تے کن نال منہ لا کے دن لے اللہ دے حوالے, ہن تسی جانو تواڈا اللہ جانے. تیری ہائے نکلنی چاہیے دی جملے تے. تو انہیں رون کتے لکھے قرآن میرے سر تے رکھ لے. من لاہور علی شہزادی دی قسم ان مسافر سامان چھڑ کے نہیں ٹر دے جی میں مسلم پتر سما کے ٹر دے. رو رو کے پیدا ہے میرا اللہ میرے یت. مرحبا مرحبا بھائی, مرحبا بھائی. اور تیرے پتران دی زندگی ہوئے, اور تیرے بچیاں دی زندگی ہوئے. آپ ٹر دے توانامی مومن ہے. 36 تو 40 ہجری امیر علیہ السلام دے گھر نوکرانی رہی ہے. عالیہ کول قرآن پڑھ دی رہی ہے. منتاں کر دی بادشاہ کدی آؤ ساڑھے گھر. فرمے دن کوئی نہیں, ایک دن میں آواں گا, میرے گھر رات رو کے. فرمے وعدہ ہویا. یہ منتاں منیاں آکھیا تیا نہیں آواں گا. ٹر دے اسے توانامی مومنہ دے دروازے گیا کے مسلم بیٹھے نے, بیٹھے اتھے نے, دھیان اتھے ہی آئی جتے پتر سما ہے. رون دیاں آواز آئیاں نے, دروازہ کھولے. بندہ خدا حالات خراب نے, کرفیو لگ گیا اس ویلے, حالات خراب نے, اپنے گھر ٹر جا. فرمے دن کتھے ٹر جا جدہ گھر ہی نہ ہوئے. مسلم فرمے دن بسم اللہ بسم اللہ آؤ آؤ. آسمان علموں کر کے دی الحمدللہ تو وعدیاں دا سچا ہے شہنشاہ. فرمائے کیڑا وعدہ؟ فرمائے میں توڑے امیر المومنین نال ایک دن منت کی تھی. فرمائے دن ایک دن اسیاں مانگے, آؤ میری مہمان نوازی قبول کرو. اپنا گھر دا اچھا کمرہ تیار کیتا سی. لو بادشاہ کنیز دے گھر سب تو اچھا کمرہ ہے, بہت سونا بستر بچھایا سی. فرمائے نے تن کی ساکھے ہے ہاشمی آخری رات نیند کر دیں, بستر نہیں چاہیے دا, میں نے مصلح دے دے, میں آخری ویلے اپنے مالک دا سجدہ کر لوں. تباہ میری آخری رات ہے. میں مدینیوں ٹر دیا, مکیوں دسیا نے تو شہید کوفہ ہے.
تے فرمایا اگر شہادت دا پتہ ہے تے پھر کیوں روندے ہو؟ فرمایا دن اپنی خیر ہے میں پتر گلی سمایا. ساری رات عبادت وچ گزر گئی. صبح دا ویلا ہویا، مخبری ہو گئی، گھوڑیاں دیاں ٹاپاں دیاں آوازاں آون لگ پیاں. مصلی تو اٹھے سیداں دا شیر، تلوار بے نیام کیتی ہے. کتھے جا رہے ہو؟ فرمایا میرے دشمن آ گئے. فرمایا جرت نہیں کسی دی کوئی میرے گھر آوے. فرمایا نہیں میں نہیں چاہتا میری وجہ تو کسی گھر دے اندر سپاہی قدم رکھے. آؤ رل کے مکان دیو. مسلم تو کنیز دے گھر برداشت نہیں کردا، غازی دے بعد بدماش جتیاں سمیت زینب دے گھر. مرحبا مرحبا بھائی. بس میں بہن کراں، میری توقع تو زیادہ تو سر ہو لیا. فرمائیں دے نہیں توا بس پیچھے ہٹ جا. اٹھ کے باہر نکلے نے تے توا رنی ہے، وال کھول کے سر تے مائیں رکھ کے ہائے غریبی. فرمائیں دے نے کیوں رونی ہے؟ غریبی دے وین کیوں کرنی ہے؟ آدھی میں اس واسطے رونی ہے کاش آج میں مرد ہوندا، میں حسین دے وکیل دی حفاظت کردا. فرمایا تو دعا میرے پتراں واسطے کر. تو چھت تے چڑھ تین پتہ لگے ہاشمی لڑدے کیویں. شیعہ سنیاں سفیر باہر نکلیا. من قرآن دی قسمیں 15,000 بندہ گلیچ مسلح کھلوتا ہے. دو شبیر دے سفیر تلوار چلائی. ادوں توا دیئے میں بھاج کے سیڑیاں تے چڑھ لگیاں. 5ویں سیڑھی تے میں چڑھیاں. میں ویکھے کوفے دی گلیچ سار اڑ دے آن دھڑ جھڑ دے آن. ادن جیڑے پاسے ویندائی امیر مسلم ان قتل کردائی. کوفے دیاں گلیاں چ خون دے فوارے پہ چھٹ دے آن. آدھیے میں توا چھتاں تے پانی دا چام جا کے بھج دیا. آدھی میں کہ مولا پانی دے مادن پانی چھوڑ. آج میری غربت ویکھ میرا اللہ آج میرا غازی ہویا. میرا اللہ آج میرا عباس ہویا. میں دسا کوفے آلیاں نو ہاشمی. مرحبا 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 بھائی مرحبا بھائی. میں صدقے ہواں میں صدقے ہواں میں صدقے ہواں. کلا ہاشمی ان تلوار چلائیے. حرامی بزدل نسے نے جڑے بچدیاں دربار نسدیاں. 3 دفعہ نہ فوجہ منگائیاں نے. تیسری دفعہ ابن زیاد کے بن گیا نے. کتنے بندے نے مسلم نال انہاں کیا کلا. انہاں کہ شرم کرو او کلے تسی اتنے بندے مرا لینے. حرام زادہ تانا مار کیا دے تو تختاں تے بیٹھے ہیں. او کوئی کوفے دا سبزی فروش نہیں، او ہاشمی ہے، او مسلم نہیں. انج لگ دے حیدر کرار کوفے دیاں گلیاں چاہ گیا ہے. حمزہ دیاں جنگاں وکھین دے امیر ہیں. بسم اللہ کریں بیٹا اللہ تیری زندگی کرے. اسا کہ انج نہیں من 15,000 دستہ ہور دے. اسا کہ پھر انج نہیں مردہ. اے او غریب ہے. شہادت میں آخری جملہ پڑھنا ہے لیکن میرا دل ہے میں تینی جنگ دی جھلک بکھاواں. اے کتا حرام زادہ دے پھر انج نہیں مردہ. ادھے بندے گھوڑیاں تے چڑھو جڑے گلیاں چون. ادھے فوجی چھتاں تے چڑھو. ادھے پا پیادہ. کرنا کہ انہاں کہ جڑا سامنے آوے گھوڑیاں تے چڑھ کے نو تلوارہ مارو. جڑے دور ہو اس میزے مارو. جڑے ہور دور ہو ان پتھر مارو. تو مسلمانے میں سیدہ قرآن لیا میرے سر تے رکھ لے. بدماشا مسیتاں چلان کرائے نے. کوفے دیاں عورتاں چھتاں تے چاڑاؤ. کرنا کہ حرام زادے دن ابل دا پانی سفیر حسین تے سٹو. اے او غریب جن کوفے دے مرداں بھی مارے آئے عورتاں بھی مارے. آفرین آفرین بھائی آفرین بھائی. ایک اللہ ہاشمی ننگی تلوار رو رو کیا دے مولا آمیں آبے کھیا غریب کیویں پیا لڑدا. جے برداشت کریں میں منو آن روایت پڑھا. کوفے دی گلیاں ہیں زخمی مسلم آئی. تیرہ تلواراں دے زخم آن. دوروں کھلو کے بندے پتھر مار دے آن. ایک حرام زادی عورت کوفے دی چھت چڑھیے. 3 منزلہ چھت آئی. اتھے چڑھ کے اس پتھر دی پڑی چاہیے. اس اتوں سٹیے مسلم دے سار تے آون لگی. کالے بھرکے والی بی بی آئی جڑی کوفے دی گلی چا دی. بچڑا سنبھل تو پتھر دی پڑی آئی. مسلم ہٹیا بڑے سیدھا پتھر لباں تے لگائے. اگلے لب شہید ہو گئے. دند مبارک شہید ہو گئے. آدن توا میں پانی دے.
توا پانی دیتا ہے، مسلم منہ نال لایا ہے، پانی خون مل گیا ہے، آدن گوار رہی میں نشانی پیا بنائنا، کوفے دی دیوار تے خون والا پانی سٹیا نے، آدن کہنوے کھانی ہے، آدن ایک مہینہ ایک دن بعد اتوں شبیر دیاں بہنا لنگنا ہے، انہاں نو آکھی مسلم پانی کوئی نہیں پیتا، تواڈا وکیل دسا۔ آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا۔ انہاں کو آلیا تیرا پھرا تسا گیا ہے، مسلم ہی تسا مارا گیا ہے، مسلم پانی کوئی نہیں پیتا۔ کھڈا کھودیا نے، دھوکے نال امیر مسلم نو گرایا نے، ڈٹھے مسلم ہوتے نہ پتھر مارے، زخم ہی زخم لگ گئے، حرام زادیاں بھج کے قید کیتے، مسلم دے ہاتھ پیچھے بن لے، سپاہی پکڑ کے دربار ہی چلائے، مک گئی میری مجلس، کتا حرامی تختہ تے بیٹھا ہے، ایک خوش آمدی اگے وقت کہتا ہے سلم علی الامیر، کر ساڑے امیر و سلام، ایدہ نائی ہاشمی، سیدان دا شیر لوہے چی جکڑے ہویا، سر چاہ کے دے مالی امیر ان سے والحسین، میں لعنت کرنا تیرے امیر تے، میرا او امیر ہے جڑا جنگلج کلا بیٹھے جدا نا حسین ہے، بھرے دربار جدر مسلم حسین و امیر آکھے، کالے برکی علی بی بی آدھی ہے، میں راضی ہاں، تو دشمناچ میرے حسین و امیر آکھے، میں سہرا وعدہ کرنیا، میرا حسین قریب راسی، تو امیر آسے، تو آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، سنبھلنا بھائی۔ اجے مصیب دا ڈونگا دریا آگے، خدا کرے میں اتھے پہنچا، میری سین پاک پرسا قبول فرمانا، بی بی ضرور تشریف لے اوڑا، سیدہ دی مکان تو علی، اور میرا ایمان ہے وارث دی مکان لین مزدوراں چاہ گئی ہوئے گی میری سر۔ مسلم بولے ہے بغیرتا دے میری توہین کتنی برداشت کر رہی جے، انہوں لے جو دارالامارہ دی چھتے، معاف کرنا، معاف کرنا بھائی، آج نہیں پڑھوں گا میں مجرم بڑھ جاؤں گا، آج میرے مولا دا تابوت آئے گا، مومن پہ دے بابا لازمی دس ہاتھ بدے ہوئے آن، بدماش تماچے مار دے آن عباس میرا چھڑاوے ڈالا کوئی۔ آفرین، آفرین بھائی، آفرین بھائی، آفرین، یقیناً یقیناً بی بی پاک تشریف فرماؤ گے، یقیناً آ گئے، یقیناً آ گئے۔ میں صدقے ہوا، میں صدقے ہوا، جکڑیا سیدان دا شیر کڑیاں وچ، بغیرت والا چو پکڑ کے پوڑیاں تے چڑھنا شروع کیتا ہے، یہ جملے دی میں معافی منگی ہے، دارالامارہ دی تیسری چھت لے جانا نے ہاتھ بدے ہوئے، واللیل علیہ ظلفاں تو بغیر تا پکڑیا ہویا، جے تو اشارہ سمجھے میں علمین دی قسم تیسری منزل تک جاندیاں کوئی ایسی سیڑھی نہیں جتھے مسلم سجدہ نہ کیتا ہوئے، ہر سیڑھی تے پیشانی لگ دیا یا دیان اللہ دے حوالے، میں اللہ پہ آمریا۔ دارالامارہ دی تیسری چھت آ گئی، حوصلہ کرنا بیٹا، حوصلہ کرنا، آج چونکہ تابوت ہے، آج پہلی شہادت میں پڑھن لگا، سفیر حسین شہید کوفہ دی، دارالامارہ دی چھت آ گئی، ہاتھ اینیاں، بال کھلے ہوئے آن، والا نالو خون تے پسینہ قطرے بن کے پیا گردائی، اے لب کٹے ہوئے آن، اے دند مبارک شہید آن،
انج کر کے دو حرامزادے سجے دو کھبے ادن گردن جھکا فرمایا سی ہاشمیاں کدی نہیں جھکائیاں کتا تو وار کر آدھا کوئی گل کرنی ہے تے کر فرمایا 700 دا میں مقروض میری زرہ تے میرا گھوڑا ویچ کے میرا قرض ادا کرنا جے کوئی ہو سکے تے میرا سنیا پہنچاؤ کتھے فرمایا حسین واکو کوفے نہ آوے حالات بدل گئے بہنا لے کے اتھے نہ آوی ادھے کسے منزل تے شبیر دے ڈیرن خیمے پہ لگ دن فرمیندن عباس تو خیمے لا عباس خیمے پہ لیندائی حسین ٹر دے دور چلے گئے تاکہ میریاں بہنن پتہ نہ لگے اے بہنہ جان دیاں لکھ چکن بھرا بہنہ کلوں بھرا نہیں لک سکتے تیسرا خیمہ پہ لگ دے آئین عباس دے مونڈے تے آلیہ دا ہاتھ ہے فرمایا خیمہ چھوڑ میں نے پردہ بھول گئے میں بھولن والی ماں دی دی نہیں نہیں لگدا ہے میرا حسین میرے تو لک لک پیا روندا ہے جا پتہ کر عباس دن میں آیا اینج پیا مٹیاں تے روندا ہی جویں 2 سال دا بچہ ہوندا ہے پگ لکھی ہوئی ہے رو رو کیا دے کلا پیا مری ہے بہنا تو مرحبا مرحبا کربلا ہے بھائی کربلا ہے بھائی کربلا ہے قدمت ہاتھ لا کے دے مولا کون پیا مریندا ہے شبیرہ دن تم کیوں آئے ہیں فرمایا آپ نہیں آئے تیریاں بہناں بھیجے فرمایا بیٹھ میرے نال ٹبے دی اوٹ نال دووے بھرا بہ گئے فرمایا عید دی رات اچھا نہیں رونا جی مولا تو بہادر ہے میں غریب ہاں جلال نہیں بکھانا جی مولا فرمایا زامن دے فرمایا تہاڈی اماں زامن ہے میں نہیں تلوار چلاندہ ہون تے دسو کیوں رونے ہو شبیر بھرانو سجے پاسے بٹھایا انگلیاں امامتیاں بلند کیتیاں نے فرمیندے نے ویکھ غازی دن میں ویکھے دارالمارا کوفے دی تیسری چھاتے کوئی غریب ہے جدے ہاتھ بدے ہوئے تو جلاد ننگیاں تلوارہ لے کے پیادن گردن جھکا وہ ایسی کدی نہیں جھکائیاں بادشاہ کون ہے بادشاہ کیڈا غریب ہے بھرے شہری چیدہ کوئی نہیں بادشاہ کون ہے جیڑے مظلوم لوگ کلیاں پہ روندے فرمائے وعدہ یاد آئی جی مولا فرمائے تو تلوار نہیں چلانے جی مولا ہے پئیے فرمائے میری اماں زامن دیتی ہو یا جی مولا فرمائے ہون ویک مولا میں ویکھے چہرے تے خونے واہ لگے من پہچانیا نہیں گیا بندہ شیعہ تو دا حد سینے تے آوے رو تے سننی بھی پوندن تیرا حصہ ماتم ہے حسین کڑتے اترا کیا دن ذرا غور نال ویکھ متا بہن پئی اجڑ دی ہوئی بہن دا نام ہے قبضہ تلوار تے اترا کیا دن آدھا واسطے کوفے پہنچا سیدہ دے کے کر رہی ہے میں پوچھا مسلم بے وارث حوصلہ حوصلہ بیٹا حوصلہ بیٹا حوصلہ بیٹا ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو ہاتھ پکڑو جوان لے ہاتھ پکڑنا ہاتھ پکڑنا بیٹا ہاتھ پکڑنا بیٹا تسی حوصلہ نہیں کرو گے میرے کو نہیں پڑھیا جائے گا میں بھی سید ہوں میرے برداشت وچ بھی نہیں رہے گا فرمایا میری ماں زامن دیتی ہوئی اے لو تلوار میں نہیں جنگ ویلدا ایک باری میں کوفے پہنچا اے جملہ توڑے حصے دے میریاں بیٹیاں میریاں بہناں میریاں ماواں توڑا وین بلند ہوئے آدھر میں جنگ نہیں کردا میں کوفے جا کے اکسا میں مار لو مسلم نو چھوڑ دیو میریاں نکیاں نکیاں بھڑیاں لے او میری بہن بیوہ نہ کرو میری گردن حاضر ہے اللہ مان بھائی فرمائے نہیں میرے مشن دا ایک اللہ ہے
اے عالم غربت دا شہید ہے، اے میرے مشن دا شہید اول ہے، اے غریب کوفہ ہے، اس کلے مرین ہے۔ اللہ مولا پھر میں اتنی اجازت دے دیو میں کوفے دی گلی چ کھلواں کہ کر نہیں، پر میں اتو سر جھڑنا ہے۔ میں جھولی کر کے آگزا لیا، بہن بھیرا دیاں پابندیاں کھا گئیاں، پر میں ایڈا بھی غریب نہیں، اگے چھاتے ویکھے ہی ہون گلی چ ویکھ عباس آدن میں جتھے کالے برکے والی بی بی ہے، دو میں ہاتھ ودا کے لیا کتھے کتھے روے، او ایک جگہ مقرر کرو میں رول موئی دے بچنے۔ ہو سکتا ہے اس تو گے نہیں پڑھنا ہوئے گا میرے کو لوں اسے جملے تے تو تابوت کتھوں آنے تابوت اتھوں آئے گا۔ ہو سکتا ہے اس تو اگے نہ میرے کو پڑھنا ہوئے نہ تو سن سکے۔ چل گئی تلوار بھراوے دے رہے، سر پہلے آیا، لاش بعد ہی چائی، روز ہی ڈھیر لیا۔ کوئی سنی بیٹھے تے میرے ہاتھ بندے نہیں یار، سنی شیعہ فرقے اپنی جگہ تے، انسانیت دے تقاضے اپنی جگہ تے۔ ملک دی اللہ نہ کرے توڑے ٹھوکر چوک وچ کوئی پردیسی مر جائے، بندے موئے دا مذہب نہیں پوچھ دے، بندے آدھے نے جلدی کرو منجی لے آؤ، پہلا کم کے کر دیو مسافر دا جنازہ چاہ کے چار پائی تے رکھ دیو، پھر غسل دین دیو، پھر کفانا ٹھوکر آلیا میں ممبر دی قسم غازی آدھن میں پیاوے دائی نہ چار پائی نہیں منگائی، بدماش آدھن رسیاں لے آؤ۔ او جے برداشت کرو حرام زادیاں سجے پیر نو رسی پا لئیے، جے اشارہ برداشت کرو ایک چاہ کے اس گلی چلے ویندے، او اس گلی چلے ویندے تائیں کسی آگے اے او مظلوم مدی مجلس ہے لاش بازار پر آئی گئی، او جیدہ سار لٹکا لے میرے امام میں صدقے ہوا، اے او مظلوم مدی مجلس ہے جیدی لاش بازار پھر آئی گئی، او جیدہ سر لٹکا دروازے تے وہ پورے شہر عید کرائی گئی، جیدی جوڑی رول کے جیندی بیوار جے ماتم کرو 31 دن مسلم دا سر کوفے دی گلی چ رہے، 11 محرم علی دیاں دھیاں آیا نے، اس دا سر جواز آیا کیوں پھرنا ہے زینب او بازار دے وچ مینوں دس چادی نہ دہادی او پئی منگ دی چادر مدی مجلس ہے جندی لاش بازار